جڑے جاگ دے بیٹھے ہو اسلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے۔ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ، جتنا مجمع اتنی آواز نہیں، گج وج کے بلند آواز نال میرے سونے محبوب دی ذات تے درود پہنچاؤ۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اج دی عظیم شان فقید المثال اطاعت رسول صلی اللہ علیہ وسلم کانفرنس، جو الحمدللہ اپنی کامیابی دی طرف رواں دویں۔ میرے تو قبل گوجرے دی آن شان میرے اور توڑے محبوب خطیب حضرت مولانا عبدالقادر عثمان صاحب حفظہ اللہ تعالی لا جواب با کمال خطاب فرما چکے نے۔ ڈبلنگ ختم کرو، آواز کھولو تھوڑی، اور میرے تو بعد انشاءاللہ شیر پنجاب شیر پاکستان حضرت مولانا حافظ یوسف سروری صاحب حفظہ اللہ تعالی دا لا جواب با کمال خطاب ہونے والے۔ میں چند باتاں تو دی چولیاں دی زینت کر کے اجازت چاہاں گا۔ جس مقام میں علی شان اس وقت تلاوت کی تھے، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اور دنیا جہان دے ہو لوگو، اگر چاندے ہو کہ میں اللہ تو ڈنل محبت کرا، میں رب العالمین تو ڈنل پیار کرا، پھر تو نو میرے نبی دی اطاعت تے فرما برداری کرنی پائے گی، میرے نبی دے نال محبت کرنی پائے گی۔ جس چیز تو میرے محبوب روک دین اس چیز تو رک جانے، جس چیز دا حکم دے دین اس چیز نو مضبوطی دے نال تھام لینے۔
انہوں اطاعت اور فرما برداری کہندے نے۔ فرمایا جدو تسی میرے نبی دی اطاعت کرو گے، فرما برداری کرو گے، میں رب العالمین توڑے نال پیار بھی کرانگا، محبت بھی کرانگا، توڑے گناہ بھی معاف کر دیانگا، جنت بھی عطا کرانگا، جنت اندر سونے محمد دا گوانڈ بھی عطا کر دیوانگا۔ میں قربان جاواں اور رب العالمین دا قرآن سماعت فرماؤ اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرماؤ۔ ڈبلنگ بہت زیادہ یار، آواز سیٹ کر درا۔ اور رب العالمین دا قرآن سماعت فرماؤ اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرماؤ۔ آواز آندی مولا فرماندے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوبہ، اے میرے پیاریا، اے میرے سہنیا، اپنی نبوت والی زبان چو اعلان فرما دے ہو اور دنیا جہان دے لوگاں دس دے ہو کل ان کنتم تحبون اللہ، اگر چاندے ہو میں اللہ توڑے نل پیار کرا، میں رب توڑے نل محبت کرا، کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندے نے پھر دونوں میرے نبی دی تابعداری کرنی پے گی، میرے نبی دا کہنا مننا پے گا، میرے نبی دی اطاعت کرنی پے گی، میرے نبی دی فرما برداری کرنی پے گی، میرے نبی دے نال محبت کرنی پے گی۔ جس چیز دا میرے محبوب حکم دے دے اس چیز نو مضبوطی دے نال تھام لینے، جس چیز تو منع کر دین، جس چیز تو روک دین اس چیز دے قریب بھی نہیں جانا۔ جدو تسی میرے نبی دی اطاعت کرو گے، میرے نبی دی فرما برداری کرو گے، میں رب العالمین توڑے نال پیار بھی کرانگا، میں توڑے نال محبت بھی کرانگا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ۔ واہ قرآن میں تیری عظمت صدقے تے قربان جاواں اور سارا جہان قربان کر دیاں، قرآن سن کے تڑپ جاؤ تے کھل کھلا جاؤ۔ اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ فرماندے نے جڑے لوگ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کر دینے، فرما برداری کر دینے، کل قیامت والے دن او لوگ ہدایت یافتہ لوگاں دے نال ہونگے، کامیاب لوگاں دے نال ہونگے۔ اللہ انہوں نے عطا کی کرے گا من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ جنت اندر نبیوں تے رسولاں شہداء اور صالحین دا انہوں نے ساتھ عطا کر دے گا جنہاں نے میرے نبی دی اطاعت کی تھی، میرے نبی دی فرما برداری کی تھی۔ مولانا تڑپے
تے ترجمانی کی تھی فرماندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں او پار سلامت گئیاں